بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھن والے تمام بھین بھائیاں نوں السلام علیکم۔ اچھا جی بھین بھائیو، میں ایتھے دکھا رہی آں تہانوں سوٹ اک سینا وا۔ اج اک دو سوٹ سلائی کرنے، پیچاں لانیاں، اک دو سوٹ مرداویں کٹنے۔ پہلے وی اونج دے میں کٹنگ کر کے سٹچ کر لئے ہوئے سیگے۔ تے ایتھے جی گیس والا آہ، کیونکہ موسم جیہا چینج ہو گیا تے فیر ضرورت پیندی آ۔ ہن تاں بہرحال دھپ نکلی ہوئی آ۔ موسم دیکھو تسی باہر دا۔ میں اپنے بھین بھائیاں نوں اج درخواست کروں گی، لازمی سپیشل تسی اج the video ضرور دیکھنا۔ اج دا جیہڑا ویڈیو ہے نا، بڑا ہی مزیدار آ، کیونکہ میں ہانڈی چ رکھ کے پکایا۔ ایتھے جیہڑا سٹول ہے نا بھین بھائیو، میں رکھیا باہر، میں دھپ سیک رہی پئی سیگی، کیونکہ ہن موسم چینج ہو گیا، بدل گیا بہت زیادہ۔ تے اج دا جیہڑا ہانڈی چ رکھ کے ولاگ بنایا، اوہ دیکھو تسی۔ ایتھے ہن ٹراؤزر دی سلائیاں لا رہی میں تے اک قمیض سینی آ ڈیزائن لا کے، ایہدی فائنل لک وی تہانوں دکھاؤں گی۔ اک دو سوٹ آ جیہڑے مرداویں آ، اوہ سینے آ۔ تے پچھے بہت سارے بھین بھائیاں نے مینوں کہیا کہ بئی اسی سلائی سکھنی آ، بئی تسی اپنا رابطہ نمبر دیو، کوئی جگہ ایڈریس کوئی مینوں دیو تے میں تہانوں رابطہ تہاڈے نال کراں۔ بہرحال پرندیاں نوں میں دانا پانی وی پایا، اوہدی وی اک جھلک دیکھ لو۔ آہ دیکھو ماشاءاللہ گھگیاں آندیاں، دانا پانی کھاندیاں اپنا، اپنے نصیباں دا۔ مینوں پرندے بہت چنگے لگدے بھین بھائیو، بہت ہی زیادہ چنگے لگدے۔ اک پرندے تے اک پودے۔ تے میں بھین بھائیو ہن اک کم چلی آں، ایتھے لاگے ای، نال اک دو آہ دیکھو تھلے کرائے دار وی آ گئے ہوئے آ، صفائی ستھرائی کردے، بچے بولدے۔ اک دو کم باہر دے کرنے والے، سبزی لیاؤن والی اوہ لیاؤں گی۔ ناشتہ تاں میں ہجے سویر دا نہیں کیتا۔ تے واپسی چ دیکھوں گی نان ٹکی یا کوئی پکوڑے، ایہدی کوئی چیز ہلکی پھلکی لے لوں گی آسرا کرن واسطے۔ لو جی بھین بھائیو، میں آ گئی آں۔ ایہہ دھپ ہیگی آ، جھٹ دھپ تے بہنے، نال نان ٹکی لئی سی، جداں کہ تسی دیکھیا۔ تے سبزی پکاؤں گی اج، اوہ وی لے لئی۔ اک دو چیزاں لے کے آئی آں، مسالے مسولے، اوہ وی لئے، اپنے بھین بھائیاں نال شیئر کردی آں۔ تے تسی بھین بھائیو، جیہڑے بھین بھائی چینل تے نویں آئے آ یا پرانے آئے آ، جنہاں نے چینل سبسکرائب نہیں کیتا، اوہناں کول میری درخواست آ، میرے چینل نوں ضرور سبسکرائب کر دیو تے ویڈیو پسند آئی تے لائک ضرور کریو۔ پیاز، ٹماٹر، ادرک، لہسن، دھنیا، ساریاں چیزاں میں لے آندیاں ہانڈی پکان واسطے، سارا کچھ تازہ۔ ہلدی، ایہہ دیکھو ہلدی لیاندی آ، جیرا لیاندا، جیہڑے مسالے سکے مکے ہوئے سیگے۔ خرچہ، ہر پاسے ای خرچہ ہوئی جاندا۔ خرچے دی کھڈ نکلی رہندی کتے نہ کتے۔ اینی کمائی نہیں ہوندی جنے خرچے آ۔ میں تاں بڑی پریشان آں حالات توں، مہنگائی بہت زیادہ آ۔ پورا بھین بھائیو شکر لیاندی سیگی۔ تے اینی مہنگائی۔ نٹ نٹ کھلار کے بیٹھی آں۔ مشین خراب ہوئی آ، میں اپنی مشین آپ ای ٹھیک کر کر لینی آں، پرزے وغیرہ آپ ای سدھے پدھرے کر لینی آں۔ تے ایتھے دو مرداویں سوٹ انج دا پہلے اکو ای طرح دا رنگ کر کے دتا سی، سلائی کر کے میں نا سی کے دتا۔ اوہناں نے دو ہور انج دے سوٹ مینوں لے دتے کہ دو ہور سی دے باجی۔ ایہہ پھڑن گئی سیگی تے میں ایتھے ہن ایہناں دی کٹنگ پان ڈئی آں۔ تے ایہہ مرداویں سوٹ سینے آ، جداں دے پہلے سیتے سی اوداں دے ای ہن ایہہ دو ہور سینے آ۔ تے اوہ سیگے بین والے، ایہہ سینے آ کالراں والے، کف لا کے۔ تے ایتھے میں ادھے کو پچدھے نوں کٹنگ پا وی لئی ہوئی آ۔ ایتھے میں بازوآں نوں پیچ لا رہی آں، قمیض نوں پیچ میں لا چکی ہوئی آں۔ ایہہ پیچ لا کے فیر میں ایہدی کٹنگ کروں گی، جیہڑا باہر کپڑا اوہ ختم کرنا۔ پیچاں دا کم کر کے ہٹی تے چند دیکھو، کیونکہ اج بدل نتھریا ہویا سیگا تے چند وی دیکھو فیر صاف ہی نظر آؤندا۔ موسم جیہڑا وا نا، بدل، اسمان صاف ہی آ۔ تے شام the time آ بھین بھائیو، ایہہ سردی جیہڑی آ نا، ایہہ جیہڑا موسم اے، ایہتوں بچو، ایہہ بڑا خطرناک موسم آ۔ اپنے آپ نوں گھٹ کے، نپ کے، لپیٹ کے گھروں باہر نکلو۔ فیشن نوں چھڈ دیو، فیشن دی شوقینی نوں چھڈ دیو۔ بیمار ہووੋگے تسیں، دکھ جھلو گے، کسے نے نہیں جھلنا تہاڈے حصے دا۔ تے ایتھے میں آلو، گاجراں، مٹر ایہہ کٹدی پئی آں تے کر کے رکھنے سیگے۔ اوہ سورج وی دیکھ لو تسیں۔ تے آہ دیکھو پرندے بیٹھے وچارے اداس۔ ایہہ دسمبر دا جیہڑا مہینہ نا بھین بھائیو، ایہہ ہے ہی بڑا اداس۔ تے مینوں باجی the phone آ گیا بئی کھڑ جا، ہانڈی نہ پکائیں، میں دال چول پکاؤنے آ تے اوہی کھا لاں گے۔ میں کہیا چل بئی تیری جداں مرضی اوداں کر لینے، فیر میں ہانڈی نہیں پکاؤندی۔ تے ایتھے میں گملیاں نوں اپنی جانی پانی پایا کہ ایہہ چ پودے لاؤں گی، کیونکہ مٹی تے چک کے میں پائی کوئی نہیں تے پیسے ہی نہیں میرے کول ہجے تک ہو پا رہے۔ کرایہ ہی نہیں، جان نہیں چھڈدے ہیگے بھین بھائیو، میں کدھرلے پاسے جاواں؟ بل آ جاندے، کرائے آ جاندے، کھانا پینا وی آ، سلائی اینی ہے نہیں، باہر چارپائی ڈاہی ہوئی آ۔ تے اودھرلے پاسوں صفائی وی کیتی۔ فیر اوہ کہندی، "کھڑ جا، اج دال چاول پکا لینے آں تے توں رہن دے ہانڈی نوں۔" میں ہانڈی فیر رکھ دتی، میں کہیا چل جداں تیری خوشی۔ تے ایتھے میں سالن گرم کردی، میں کہیا چل میں تاں پورا روٹی کھانی نا۔ ایتھے ادرک لہسن کر کے کٹ کے میں رکھ لیا ہویا۔ ایہہ ہن پاؤنا ہانڈی دے وچ، ایہنوں کڈھ کے کنی دے وچوں ٹماٹراں چ رکھ دینا، بعد چوں پانی دا چھٹا لا کے ہانڈی نوں انج ہی پکا لینا۔ تے اپنے چل سو چل کم۔ تے اوہ مرداویں سوٹ ہجے سیتے نہیں، پہلے جیہڑے سیتے سی اوہ بہن والے سی، ہن کالر والے سینے۔ ایتھے میں چلھا چلا کے آ بنان لگی چاہ تے مینوں کسٹمر the phone آ گیا۔ ہن میں چادر چک لئی آ تے میں اوہدے کولوں چلی آں۔ جیہڑے میں اپنے لئے سی نا مرداویں سوٹ، اوہناں دے نال دے تھوڑے جیہے اوہناں نے اک دو چیزاں دتیاں وی، بٹن تے دوسریاں چیزاں۔ کہندے ہنی لے جاؤ، اسیں شادی تے چل جانا، ویاہ تے، اسیں مڑ کے ہونا کوئی نہیں تے سانوں اوہ چاہیدے آ۔ تے اوہ ہن میں بٹن شٹن لین چلی آں بھین بھائیو، اوہ وی میں ہی لاؤنے آ۔ میں کہیا پھڑ لیاواں جا کے۔ رات the time آ، دیکھ لو بھین بھائیو، اک بٹناں دی خاطر چاہ میری اوکھی ہو گئی پینی۔ تے ایتھے میں بٹن لے کے گھر نوں ہن جا رہی آں۔ تے چاہ پینی میری اوکھی ہو گئی۔ کہندے اسیں ویاہواں تے جانا وا تے تسیں آیو فٹافٹ نا، اسیں فیر مڑ کے تہانوں ٹکرنا نہیں۔ تے ایہہ بھین بھائی صرف بٹن لین واسطے میں گھروں باہر نکلی آں رات دے ٹائم۔ لیکن چلو بہرحال بازار چلدا پیا، دکاناں ہجے ادھیاں بند ہو گئیاں ہونیاں وی آ۔ تے چلو زندگی دا حصہ، کم دا کرنا ہویا نا، سارا دن کم چل سو چل۔ تے ایدھروں ہن ترے جانا، اوہ سارا بازار پار کر کے فیر اگیوں تھوڑا ہور تر کے فیر میرا گھر آنا وا بھین بھائیو۔ تے میں ہن تر کے ہی جاؤں گی، کیونکہ میں ایہناں دے کولوں بٹن بٹن جیہے لے لئے ہوئے آ۔ اوہناں نے کہیا جی اوورلاک وی کرا کے دینی آ، سارے کم تسیں کرا کے دینے۔ میں کہیا چلو کوئی نہیں۔ ایتھے میں تالا لا تا بھین بھائیو، تے ہن میں نا گھر جاؤں گی۔ موسم دیکھو، اوہ دیکھو اک تارا نظر آ رہیا، آ رہیا کہ نہیں نظر آ رہیا؟ اک ہی چمکدا پیا۔ دکھاواں ہتھ دے اشارے نال تہانوں کہ نہیں؟ ایہہ میں تہانوں ہتھ دے اشارے نال دکھانی۔ ایہہ آہ دیکھو ایتھے کر کے چمکدا نا۔ بہرحال آہ ٹڈا وی بولدا، مینوں ٹڈے بولدے بہت چنگے لگدے آ۔ صبح پانی دی بوتل وی چک کے اپر رکھنی آ۔ ایہہ اج میں بھرائی سیگی، پانی وی پین والا مکیا۔ پہلے وقت دے وچ پانی پین والا مل نہیں سی لینا پیندا، ہن ایہہ وی لینا پیندا۔ وقت کیہڑے پاسے جا رہیا، اللہ ہی رحم کرے۔ بہرحال دیکھو سارے ہر کوئی اپنے اپنے گھر دے وچ آ۔ تے میرا گھر چھت دے اتے آ۔ سردی ہووے، گرمی ہووے، پریشانی تاں فیر بھین بھائیو رہندی آ، کی کریے، کچھ نہیں کر سکدے ہیگے۔ اچھا جی بھین بھائیو، ایہہ بہرحال میری ویڈیو سی۔ مینوں امید ہے تہانوں میری ویڈیو بہت پسند آئی ہوئے گی۔ کپڑے دھون والے ایہناں نوں سویرے دھوواں گی۔ تے چند دیکھو تسیں، تے جاندے جاندے چینل نوں ضرور سبسکرائب کریو، ویڈیو پسند آئی تے لائک کریو، دسیو اج دی میری ویڈیو کداں دی لگی تہانوں۔ تے باقی ہجے کم ادھا پچدھا پیا وا، اوہ جدوں پورا ہو جاؤگا، مرداویں جیہڑے سوٹ آ، فیر میں اپنے بھین بھائیاں نوں لازمی اوہدی فل لک چیک کراؤں گی۔ پہلے بہن والے بنائے سیگے، ہن کالر لا کے، کف لا کے بناؤنے آ، اوہدی وی دکھاؤں گی۔ تے مینوں اجازت دیو، اپنا خیال رکھیو، اللہ دے حوالے۔